السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر، هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 3 ربیع الاول سن 1441 ہجری، 1 نومبر سن 2019 ماہ رواں یعنی ربیع الاول دی مناسبت نال اج دا خطبہ جمعہ آمد مصطفیٰ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عظیم الشان عنوان نال معنون ہے۔ آمد فارسی زبان دا لفظ ہے، اردو دے اندر اس دا معنی ہوندا ہے آنا، یعنی دنیا تے آنا،
عربی دے اندر جس نو ولادت بھی کیا جاندہ ہے اور عربی دے اندر اس نو میلاد بھی کیا جاندہ ہے۔ تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم عرب دے معروف اور مشہور شہر بلکہ انج کہہ لو کہ عرب ممالک ہی نہیں بلکہ ساری دنیا دا ہیڈ کوارٹر یعنی مکہ المکرمہ، بلد امین مکہ المکرمہ دے اندر 9 ربیع الاول حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش تو 571 سال بعد یعنی 571 عیسوی دے اندر سیرت دی بڑی معروف اور مشہور کتاب رحمت للعالمین دے حوالے نال عرض کر رہے ہیں، قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ دی تحقیق دے مطابق 22 اپریل سن 571 عیسوی 9 ربیع الاول اور 1 جیٹھ صبح صادق دے وقت میرے پاک پیغمبر مکہ مکرمہ دے اندر تشریف لے آئے، اور جس سال میرے مصطفیٰ دی ولادت باسعادت ہوئی اس سال نو عام الفیل کیا جاندہ ہے۔ عام الفیل یعنی ہاتھیاں والا سال۔ نبی صلی اللہ علیہ وسلم دی آمد مبارکہ ولادت باسعادت تو 55 دن پہلے ایک واقعہ رونما ہویا۔ کہ یمن دا ایک بادشاہ سی، ایدہ نام سی ابرہا اشرم۔ بیت اللہ دی عظمت اور عزت نو ویکھ کے ایدے دل دے اندر حسد دی اگ بھڑکی، اور یمن دے اندر اس نے ایک کلیسا تعمیر کیتا۔ عیسائی العقیدہ بادشاہ سی ابرہا، اس نے ایک عبادت خانہ بنایا، اور یاد رکھنا کہ جس عیسائیاں واسطے جو عبادت خانہ ہوندہ ہے انہوں اسی اپنی زبان دے اندر گرجا بولنے ہاں، اور یہودیاں اور عیسائیاں دا جو مشترکہ معبد خانہ عبادت خانہ ہوندہ ہے اس نو کلیسا کیا جاندہ ہے۔ کلیسا اس نے تعمیر کیتا اور اعلان کیتا کہ ایڈی ایڈی دور یمن وچوں تسی چل کے حج واسطے جاندے ہو تے کی لوڑ ایڈے پینڈے کرن دی، ایتھے میں ایک کلیسا بنایا ہے، سمجھو کہ اے ہوئی بیت اللہ ہے۔ اے کی ہے؟ اے بیت اللہ ہے تے ایتھے حج کرن واسطے آیا کرو، ایڈی دور کی لین جاندے ہو، طواف ایتھے ہی کر لیا کرو۔ لیکن اس ظالم نو یہ پتہ نہیں کہ میں کدے مقابلے وچ کیڑے گھر دے مقابلے وچ یہ کلیسا بنا رہا، اس گھر دے مقابلے وچ کہ جس گھر دے پیچھے ابراہیم علیہ السلام دیاں دعاواں نے اور رب دیاں حفاظتاں نے۔ ابراہیم علیہ السلام نو اللہ نے حکم دیتا ہے اس گھر بیت اللہ دے بارے وچ، اور کی ارشاد فرمایا اللہ نے؟ فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔
اللہ فرماندے نے اے میرے پیغمبر ابراہیم وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ لوکاں دے اندر حج دا اعلان کر دیو یا تو کر جالن میں لوکاں دے دلاں دے اندر اس گھر دیاں محبتاں اینیاں پیدا کر دیاں گا پاویں لوکاں نوں پیدل چل کے بھی آنا پیا ہے میرے ابراہیم لوکی پیدل چل کے بھی ایتھے آؤں گے سبحان اللہ یاتو کا وہ آئیں گے تیرے پاس رجالن پیدل چل کے وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ اور دبلی پتلی سواریوں پر پیدل بھی آؤں گے تے سواریاں تے بھی آؤں گے یاتین من کل فج عمیق بڑے ڈونگے ڈونگے دور دراز دے سفر کر کے لوکی ایتھے آؤں گے اللہ اکبر جدو اللہ نے حکم دیتا کہ اے میرے ابراہیم اعلان کر دیو لوکاں دے اندر حج دا تے ابراہیم علیہ السلام کہندے نے یا اللہ اے تے سارا پہاڑی علاقہ ہے اللہ اے تے سپیکر بھی کوئی نہیں میں اعلان کرانگا تے آواز کدے تک پہنچے گی پہاڑاں نالی ٹکرا کے آواز واپس آ جائے گی تے اللہ فرماندے نے اے میرے ابراہیم اعلان کرنا تیرا کم میں جیڑے اجے باپاں دیاں پشتاں دے اندر جسم پرورش اللہ اکبر اجے باپاں دیاں پشتاں دے اندر بھی نے یعنی اجے انہاں نو جسم دی شکل نہیں ملی اجے او لوتھڑے بھی نہیں بنے اجے او اپنے باپاں دیاں پشتاں دے اندر نے اللہ کہندا ہے انہاں تک بھی تیری آواز پہنچانا میرا کم میں سبحان اللہ اکبر اور حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا کہ جدو ابراہیم علیہ السلام نے اعلان کیتا تے جدی قسمت وچ اوتھے دی حاضری لکھی سی او نے آکھیا لبیک یہ آکھیا ہن پتہ نہیں کنے آکھیا ہے تے کنی واری آکھیا ہے اور جنی وار آکھیا ہے اللہ فرماندے نے میرے خلیلہ اونی وار ہی بلاواں گا اللہ سارے انو بلائے بڑے ٹلے ہو آکھو آمین آمین تسی آکھ چھڑو کرائے دا انتظام میرا رب کر دے گا اللہ اکبر کبیرہ تو انہیں اپنا ایک کلیسا بنایا کہندہ ایتھے ہی طواف کر لیا کرو حج ایتھے ہی کر لیا کرو سمجھو اے ہوئی بیت اللہ ہے ایک مسلمان ذرا غصے دے اندر آیا اے دے اس کلیسے دے اندر اس عبادت خانے دے اندر گیا اور انہیں جا کے دے عبادت خانے دے اندر پیشاب کر دیتا ہے تے کی کہندہ ہے اے ابرہا ساڑھے بیت اللہ دے مقابلے دے اندر تیرے اس بنائے ہوئے عبادت خانے دی حیثیت اینی ہے جنی ساری زمین دے مقابلے وچ ایک لیٹرین دی حیثیت ہندی ہے لو ہونے نو غصہ چڑھیا اچھا اے مقام میرے بیت اللہ میرے بنائے ہوئے اس عبادت خانے دی یہ حیثیت اور اس مسلمان دی اتنی جرت ہونے نے پروگرام بنایا کہ میں اس بیت اللہ نو مسلمانہ دے کعبے نو صفحہ ہستی تو مٹا کے چھڑنا ہے کی آندہ ہے میں صفحہ ہستی تو اللہ آندہ ہے مٹاتے صحیح مٹا نہیں بلکہ اللہ فرماندہ ہے تو آتے صحیح اللہ اکبر کبیرہ اپنا ایک لشکر تیار کیتا ہے سواریاں واسطے ہاتھی تیار کیتے نے ہاتھیاں تے لاؤ لشکر نو سوار کیتا ہے آپ جس ہاتھی تے بیٹھا ہویا ہے وہ بڑا ہاتھی ہے سارے ہاتھیاں دا سردار ہے اس ہاتھی دا نام محمود ہے اللہ اکبر کبیرہ
चलदियां चलदियां मक्के दे अंदर पहुंचा है। मक्के तो बाहरले पासे सरदार अब्दुल मुत्तलिब मेरे सोने नबी दे दादा जान दे ऊंट चुगदे ने पे। इस जालिम ने वो उन्हां ऊंटां नूं अपने कब्जे दे अंदर कर लिया है। सरदार अब्दुल मुत्तलिब नूं किसे जाके दसिया जनाब वो चरागाह दे अंदर तुहाडे ऊंट चुग रहे सन ते अबरा यमनी बादशाह ने उन्होंने अपने कब्जे विच कर लिया है। सरदार अब्दुल मुत्तलिब आए ने आके अबरा नाल गल कीती है। अबरा ने जदों सरदार साहब दा चेहरा वेखिया बड़ा बारोब चेहरा है, बड़ा वजी चेहरा है, बड़ा शरीफा वाला चेहरा है, बड़ा दनावां ते सियाणियां वाला चेहरा है। मुफस्सिरीन लिखते ने जदों सरदार साहब दा अबरा ने चेहरा वेखिया ते उच्ची जगह ते बैठा होया सी। सरदार साहब नूं वेख के ते जमीन ते आके बह गया। मैं कहना सरदार अब्दुल मुत्तलिब दा चेहरा बारोब क्यों ना हुंदा, एदा पोता सारी कायनात दा सरदार बनने वाला है। गल बात हुई जनाब सुनिया तुसी मेरे ऊंट अपने कब्जे विच कीते ने, बराए मेहरबानी इन्हां नूं छड्ड दिओ। आखे यार सरदार अब्दुल मुत्तलिब तेरा चेहरा तो बड़ा सरदारां वाला है, बड़ी बारोब शख्सियत लगना है, पर गल कोई दनावां वाली नहीं तू कीती। की होया? आंदा मैं तो इत्थे तुहाडा काबा गिराण वास्ते आया, बैतुल्ला नूं मिसमार करन वास्ते आया, तू आके बैतुल्ला दी मेरे नाल गल ही कोई नहीं कीती, तेनों अपने ऊँठां दा फिक्र पै गया है। ते सरदार अब्दुल मुत्तलिब की कहिंदा है, कहिंदे ने ओए ऊँठां दा मालिक मैं आ, तू चुप करके ऊँट मेरे हवाले कर दे। बैतुल्ला दा मालिक अर्श वाला है, ओ जाने ते ओदा घर जाने। अल्लाह अकबर। ऊँट छुड़ाए, कब्जे दे अंदर कीते और काबे दा गिलाफ फड़ के रब वल रुजू कीती और फरमाया अल्लाह ए जालिम मजमूम और नापाक इरादा लैके तेरे घर वाल आया है, हुण अपने घर दियां हिफाजतां तेरे अपने जिम्मे ने। मक्के दे अंदर ऐलान कर दिता है सारे पहाड़ां ते चढ़ जाओ। आप अल्लाह कोलों दुआ कीती है, बैतुल्ला दा कुंडा खड़काया है, घर वालिया हुण आपे ही घर दियां हिफाजतां करनियां नी। सरदार अब्दुल मुत्तलिब इस बैतुल्ला विचों निकल के अपने घर वाल टुरे ने ते उत्तों आवाज़ आउंदी है अलम तरा कैफ़ फ़अल रब्बुका बिअस्हाबिल फील। अलम तरा कैफ़ फ़अल रब्बुका बिअस्हाबिल फील अलम यजअल कैदहुम फी तज़लील व अरसल अलैहिम तैरन अबाबील तरमीहिम बिहिजारतिम मिन सिज्जील फजअलहुम कअस्फिम मअकूल। अल्लाह फरमाते ने ऐ मेरी अबाबीलो जरा आओ ना, तुहाडियां लोड़ां पै गईयां ने। अबाबीलां कहंदियां होणगियां मेरे मालका असी तेरी मखलूक हाँ, असी तेरी नौकर हाँ, असी हाज़र हाँ, पर अल्लाह सानू दस ते सही ना साडे नाल कम कीए। अल्लाह अकबर। अल्लाह फरमाते ने ओ थल्ले वेखो ना हाथी आए हुए ने। हाँ या अल्लाह बड़े कवीउल जुस्सा
جسا ہاتھی نے بڑے طاقتور تے مضبوط قسم دے ہاتھی نے اللہ ساڈے واسطے کی حکم ہے اللہ فرماندے نے اج ہاتھیاں دا تواڈے نال مقابلہ کروانا ہے اللہ سونیا ایڈے قوی الجسا ہاتھی نے اوتھے اسی کی کران گے اللہ فرماندا ہے ابابیلو تسی تین تین کنکر اٹھا لو مفسرین لکھ دے نے ثابت مسراں دے دانے دے برابر ایک ایک کنکر اے چڑیو اے ابابیلو ایک ایک کنکر اپنے منہ چنجاں دے اندر لے لو ایک ایک کنکر اپنے پہنچیاں دے اندر لے لو ایک ایک کنکر اپنے پیراں دے اندر اٹھا لو اللہ اکبر اللہ سا کنکر اٹھا لینے ہن دس کی کرنا ہے فرمایا اے نا ہاتھیاں تے برسانے شروع کر دیو اللہ سونیا ایڈے ایڈے جسیم ہاتھی نے اوتے ساڈے نکے نکے کنکر کی کرنگے اللہ فرماندے نے برسانا تہاڈا کم ہے انہاں نوں میزائل بنانا میرا کم ہے اللہ اکبر ابابیلا نے بارشاں کیتیاں کنکراں دیاں ہاتھیاں تے کنہ تے پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر وخا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ابرا کافر جا کعبے نو ٹانے آیا تو ابابیلا نو حکم سنا دینا او چنجا چو کنکراں کیر دینے تو اونا دے بمب بنا دینے کعبے تائیں ذرا نہیں نقصان ہندا پر ابرا کافر دا پٹھا بٹھا دینے اللہ اکبر حال کی ہویا پتھران دی بارش ہوئی مفسرین لکھ دینے کنکران دی بارش ہوئی ایک ایک کنکر جا کے اے دے ایک ایک ساتھی دے جسم دے جیڑے جیڑے حصے تے لگ دا ہے وہ حصہ لتھ کے زمین تے ڈگ پہندا ایک کنکر سر تے لگائے حالاں سر دے وچ ایک ثابت مسر دا دانا وج جائے کو پتہ لگدا وجہ کہ نہیں وجہ دوروں کو شرارت ہی کرے ہاں ایک دال دا دانا چک کے سیرے چ مارے پتہ لگے گا لیکن اونا دے اندر اللہ ذوالجلال والاکرام نے پاور انی رکھی ہے سر تے لگا ہے سر لتھ کے تھلے ڈگ پیا ہے ایک بازو تے لگا ہے بازو تھلے جا پیا ہے لت تے لگ گیا ہے لت ٹوٹ گئی ہے انگلی تے لگ گیا ہے انگلی اتر کے زمین تے گر گئی ہے حال کی ہویا ہے اللہ فرمان دینے فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ اللہ فرمان دینے ابراوی اے دے ساتھی وی نالے نہ دے ہاتھی وی اللہ کہیں دا اس کنکران دی بارش تو بعد انج ہو گئے سن جویں چھان بورا ہندائے اللہ اکبر اللہ فرماندے ہون گے اوے ابرا تو جس کعبے نو ٹان دا ارادہ کیتا ہے ظالمہ اس کعبے دا وارث تے میں ہون کلن لگا جی جس بیت اللہ نو گران دا تو ارادہ کیتا ہے اس بیت اللہ دے وارث نو تے میں ہون کلن لگا
اللہ اکبر کبیرہ۔ اس واقعہ دے 55 دن تو بعد 9 ربیع الاول ہے، سوموار دا دن ہے، صبح صادق دا سہانا جا منظر ہے۔ مکے والے اللہ نو بھلے ہوئے نے، مکے والے شراباں پی رہے نے، مکے والے کفر و شرک دے ہنیریاں دے وچ اٹے ہوئے نے۔ تے ہویا کی ہے، مکے چن چڑھیا جگ لو ہو گئی۔ اوے مکے چن چڑھیا جگ لو ہو گئی، سونا کفر دی رات مکان آیا، راہوں پھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان آیا، وچ بحر ضلالت دے ڈبدیاں نو، باہوں پکڑ سونا بنے لون آیا۔ اوے مینوں دیو مبارکاں آن لوکو، میرے ستڑے لیخ جگون آیا۔ اللہ اکبر۔ میرے سونے پیغمبر تشریف لے آئے، صبح صبح دا سہانا جا منظر، ان سمجھ لو کہ میرے پیغمبر سونے نو سہانے موسم دے اندر پیدا کر کے اللہ ذوالجلال نے اشارہ کیتا ہے کہ تواڈے جو ذہن نے نا، تواڈے قلوب و اذہان دے موسم جیڑے نے اونا دے اندر کفر دا اندھیرا چھایا ہویا ہے، تواڈے ذہناں دے، تواڈے دلاں دے موسماں دے اندر شرک دیاں تاریکیاں چھائیاں ہویاں نے۔ جیویں سونا سہانے موسم دے اندر آیا ہے، ایویں جے سونے دے پیچھے لگو گے تو آڑے دل دماغ سہانے ہو جان گے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر سونے جدو تشریف لے آئے، میرے آقا پیدا ہوئے، ایک یہودی سارے مکے دا چکر لگاندا پھردا ہے، صبح صبح سارے مکے دیاں لوکاں نو پوچھدا ہے اوے اج کسے دے گھر کوئی بچہ پیدا ہویا ہے کہ نہیں؟ ساریاں نے دسیا اے یہودیا ساڈا ایک سردار ہے عبد المطلب، او دے فوت شدہ بیٹے دے گھر دے اندر ایک بیٹا پیدا ہویا ہے۔ اس یہودی نے جا کے سردار صاحب دا دروازہ کھٹکھٹایا ہے، سردار عبد المطلب باہر آئے نے، یہودی نے سلام آکھیا ہے، کہندا سردار جی سنیا جو تواڈے گھر بیٹا پیدا ہویا ہے؟ سردار کہندے نے ہاں ہاں ساڈے گھر پوتا پیدا ہویا ہے۔ اچھا جناب مینوں اے دسو کہ اس بیٹے دا نام کی رکھو گے؟ سردار کہندے نے اس بیٹے دا نام میں محمد رکھنا ہے تے او دی ماں نے احمد رکھنا ہے۔ میں کی رکھنا ہے محمد صلی اللہ، تے او دی ماں نے او دا نا احمد رکھ۔ اچھا سردار جی یہ دسو کہ اس جڑا تواڈے ہاں پوتا پیدا ہویا ہے اس بچے دا باپ زندہ ہے یا فوت ہو گیا ہے؟ سردار صاحب کہیں نے بھئی باپ تے او دے تو 6 ماہ پہلے او دی ولادت تو 6 ماہ پہلے دا فوت ہو گیا ہے۔ اچھا او دے باپ دا نا کی سی؟ فرمایا او دے باپ دا نا عبداللہ سی۔ اچھا او دی ماں دا نا کی سی؟ سردار صاحب کہندے نے او دی ماں زندہ ہے، او دا نا آمنہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یہودی نے جدو میرے پیغمبر سونے دے دادا دے منہوں تعارف میرے سونے نبی دا سنیا، اللہ اکبر کبیرہ، ایک اچے جا ٹیلے تے اچے جا تھڑے تے چڑھ گیا تے سارے یہودیاں نو غیبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے، جی میں بندہ افسوس کر کے کہندا ہے یا اپنی زبان چ انج کہہ لو جی میں بندہ وین کردا ہے، ایویں غائبانہ طور تے یہودیاں نو مخاطب کہندا ہے کر کے کہندا ہے، اے یہودیو اوے تواڈے تے افسوس
अफसोस होवे ओए नबूवत तुहाडे विचों निकल गई इस्माइली नंबर लै गए अल्लाह नबूवत तुहाडे चों निकल गई ओए जिवें वैन नहीं करी दे और लुटे गए ओए मर गए नबूवत साडे चों गई इस्माइली नंबर लै गए और की कहिंदा सरदार जी मैं इस तुहाडे आउण वाले पोतरे दियां शाना अपनी किताब तौरात दे अंदर पढ़ियां ने तुसी सरदार जी इस बच्चे दियां हिफाजतां करया जे एक वक्त आएगा सीरत दियां किताबां विच ओहदे अल्फाज मौजूद ने एक वक्त आएगा कि अल्लाह जुल जलाल इस तुहाडे पोतरे दियां अजमतां मशरक व मगरब दे अंदर लहरा देणगे एदियां अजमतां दे झंडे मशरक व मगरब के अंदर बुलंद हो जाएंगे मैं कहना उन्हें तो शायद अपनी हिम्मत के मुताबिक जुमला बोलिया कि मशरक व मगरब मैं कहना मशरक की मगरब की शुमाल की जनूब की मेरे सोने पैगंबर दियां अजमतां दे झंडे ते अल्लाह ने 7 आसमानां तो उत्ते लहराए ने अल्लाह अकबर कबीरा ये है पहला मंजर मेरे पाक पैगंबर दी विलादत वाले दिन दा अल्लाह अकबर कबीरा इधरों सरदार अब्दुल मुत्तलब नू खबरां मिलियां ने सरदार जी अल्लाह ने तुहानू पोता अता फरमाया है सरदार अब्दुल मुत्तलब आए ने आप एक पासे गम दे जज्बात ने कि पोतरा ते मेरा होया है पर काश अजे दा बाप अब्दुल्ला भी जिंदा हुंदा वो अपने अखियां अपने इस पुत्र नू वेंदा अल्लाहु अकबर कबीरा अपने पोते मुहम्मद नू वेंदे ने बड़ियां खुशियां हुंदियां ने कि एडा सोना ते अल्लाह ने कोई बनाया ही नहीं पर जदों अब्दुल्ला दियां सोचां दिल विच आउंदियां ने ते रो पैंदे ने ते सरदार साहब कहते ने नी आमना जरा मेरा पोता मैनू हत्थां ते चुका ते सही अपने पोते मुहम्मद नू हत्थां ते चुक लिया है ते जदों हत्थां ते चुकया है ते सीधे बैतुल्ला दे अंदर लै गए ने काजी सुलेमान सलमान मंसूरपुरी ने भी लिखा है मौलाना सफ़ीउर रहमान मुबारकपुरी ने भी लिखा है अल्लाह दुआं दे दर्जात बुलंद फरमाए और अपनियां बेशुमार रहमतां दा दुआं औलिया ते अपनियां रहमतां दा नज़ूल फरमाए यानी रहमतुल लिल आलमीन दे अंदर और अर रहीकुल मखतूम दे अंदर लिखा हुआ है अल्लाहु अकबर कबीरा सरदार अब्दुल मुत्तलब ने मेरे पैगंबर नू उठाया होया है और जाके बैतुल्ला दा तवाफ शुरू कर दिता है ये अल्लाह ने सरदार दे दिल विच गल पाई होवेगी ऐ अब्दुल मुत्तलब तू बुतां दा पुजारी है 360 बुत काबे दे अंदर पूजन वास्ते रखे हुए ने पर आ जेड़ा बच्चा मैं तुहानू दिता है ये बच्चा कोई आम नहीं है ते मेरा नबी होवेगा इस वास्ते इनू किसे बुतां दी नज़र नहीं करना लिया के मेरे घर दा तवाफ कराना है सरदार अब्दुल मुत्तलिब बैतुल्ला दा तवाफ मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नू करा रहे ने और नाल अल्लाह जुल जलाल वल इकराम दियां तारीफां कर रहे हैं अरबी जुबान दे अंदर अल्लाह जुल जलाल वल इकराम दियां तारीफां कर रहे ने और वो तारीफां भी सीरत निगारा ने अरबी अशार दी सूरत दे अंदर लिखियां नाल सोने नू उठाया होया नाल काबे दा तारफ करवा रहे ने और जुबान तो की कहंदे ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी आतानी अल्हम्दुलिल्लाहिल्लज़ी आतानी हाज़ल गुलामुल मुतय्यिबुल अरदानी
اللہ تیرا شکر ہے الحمدللہ الذی آتانی، اللہ مینوں پوترا دتا یہ ساریاں تیریاں مہربانیاں نے، ھذا الغلام المطیب الاردانی، اللہ میریاں تیرے سامنے دعاواں نے، اللہ اس بچے نو مضبوط بازواں والا بنا، اللہ اینو کڑیل جوان بنا، اللہ ایدیاں سرداریاں ویکھ کے لوگ رشک کرن کہ سردار عبدالمطلب دا پوتا جا رہا ہے۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام دے گھر دا طواف کروایا ہے اور پھر لیا کے ماں آمنہ نو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم گود وچ ڈال دیتے نے۔ ہن ماں آمنہ بھی ویکھو نا، اس ماں دا عالم کہ جس ماں دے سر تو، جس بیوہ دے سر تو بچہ پیدا ہون تو پہلے ہی خامد دا سایہ اٹھ چکیا ہے۔ خواجہ عبداللہ جو سردار عبدالمطلب دے 12 بیٹیاں وچوں سب تو چھوٹے بیٹے، سردار عبداللہ خواجہ عبداللہ 12 بھراواں وچوں سب تو چھوٹے بھرا نے، اور 26 سال دی عمر وچ عبداللہ دا انتقال میرے مصطفیٰ دی ولادت تو 6 ماہ پہلے ہو چکے ہیں۔ عبداللہ دا انتقال یعنی بعض مفسرین لکھ دینے میرے مصطفیٰ دی ولادت تو 3 ماہ پہلے، بعض لکھ دینے 6 ماہ پہلے میرے مصطفیٰ دے سر تو اپنے باپ دا سایہ اٹھ چکے ہے۔ ہن ماں بھی پریشان ہے، نالے خوش بھی ہے نالے پریشان بھی ہے کہ اج عبداللہ ہوندا اپنے ہتھیں اپنے پتر نو اٹھاندا، اپنے بیٹے دے لاڈ ویندا، اپنے بیٹے دا منہ چومدا، اپنے بیٹے دے اپنے پتر نو سینے نہ لگاندا۔ اللہ اکبر کبیرہ۔ میں صدقے او جمعیا جنہیں جم دے آئی، نہ ڈٹھا سارے اتے بابل دسایا، یتیم آیا جگتے جہانا دہاتی، جنوں باپ نے اپنی گودی نہ پایا، نہ کچھڑ اٹھا کے بازاراں چگانا دے اندر کھڈایا، نہ گل نہ لایا۔ میں صدقے او جمعیا جنہیں جم دے آئی، نہ ڈٹھا ہے سارے اتے بابل دسایا۔ اللہ اکبر کبیرہ۔ او جمعیا جدی ماں نو صدر رہی ہے، میرا لال نال اپنے بابل دے جاندہ، پہاڑاں تے چڑھ کے بازاراں چ پھر کے پتر نو کھڈاندا تے نخرے اٹھاندا۔ اللہ اکبر کبیرہ۔ او جمعیا او جدے جمن اتے نہ وجے سواجے، میں قربان جگاں دا سردار جمعیا۔ بابا سمسام رحمت اللہ علیہ حداں مکا دیتیاں۔ اللہ اکبر کبیرہ۔ جدے جمن اتے نہ وجے سواجے، میں قربان جگاں دا سردار جمعیا۔ اکھاں تر لئی پھرن چاچتائے، کرن کی غماں دا ہے انبار جمعیا۔ اکھاں تر لئی پھرن چاچتائے، ساڈے پائی دا اج دلدار جمعیا۔ ہوندا جیوندا لکھا خوشیاں مناندے، کرن کی غماں دا ہے انبار جمعیا۔ کسے نو پتا کی تے کی غیب جانن، اے مایا منا دا کلے ٹھار جمعیا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے، ہن ابو لہب نو پتا چلیا
اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ہے، خواجہ عبداللہ دا سکا پرا ہے، اور سردار عبد المطلب دا حقیقی بیٹا ہے۔ نام اس دا ابو لہب ہے، لیکن ماں نے پیار نال ایدی کنی، نا اس دا عبد العزہ ہے، لیکن ماں نے پیار نال اس دی کنیت ابو لہب رکھی ہے کہ ایڈا سونا ہے، ایڈا سونا ہے، ایدہ چہرہ انجے جی میں آگ دے شولے ہوندے نے، انج پہدہ ہے شولیاں وانگو، حسن لاٹا مارتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس دا بائیو ڈیٹا کیا ہے، اے ابو لہب کون ہے، اے میرا سمجھانا فی الوقت مقصد نہیں، اے پھر کسے موقع تے بیان کرانگے۔ بہرحال اس ابو لہب نو پتا چلیا، خبر کنے دیتی، اس ابو لہب دی ایک لونڈی سی، اس دا نام ہے سویبہ۔ کی نام ہے؟ سویبہ۔ اس نے آگے خبر دیتی اپنے مالک ابو لہب نو کہ جناب تہاڈا بھتیجا پیدا ہویا ہے، اور ابو لہب نے اس اپنی لونڈی سویبہ نو میرے پیغمبر دی ولادت ہون تو 15-20 دن پہلے ہی جناب آمنہ کول بھیج دیتا سی کہ جا کے آمنہ دی خبر گیری کر، اس حالت دے اندر عورتاں نو بڑی تکلیف ہوندی ہے، میری پرجائی آمنہ نو کوئی تکلیف نہ ہوئے، او دے کول رہ، او دی دیکھ بھال کر۔ اے آئی آگے خبر دیتی جناب تہاڈے بھائی عبداللہ نو اللہ نے نشانی دے دیتی ہے، او دے گھر بیٹا ہویا ہے۔ ہون اس ابو لہب نے کی کیتا، جدو ایک خبر سنی خوش ہویا، اپنی لونڈی سویبہ نو کہندا ہے کہ اے سویبہ تو مینوں ایڈی سونی خبر سنائی ہے کہ میرا بھتیجا پیدا ہویا ہے، سکے میرے بھرا دی جو نسل بڑھ نہیں سی سکتی، اللہ نے اس نسل نو چلا دیتا ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے سکیاں ہویاں گوداں نو ہریاں کر دیتا ہے۔ اللہ اکبر۔ اے سویبہ جا تو خوشخبری سنائیے تے میں اج تو بعد تینوں لونڈی دا درجہ نہیں دیندا بلکہ میں تینوں آزاد کر دینا۔ اے انہیں محبت دا ثبوت دیتا، لیکن ایک بات ذہن وچ رکھنا، اے محبت انہیں محمد الرسول اللہ نال نہیں کیتی، محمد بن عبداللہ نال کیتی۔ کیوں جی؟ میری بات سمجھ رہے ہو کہ نہیں؟ میرے پیغمبر دیاں دو حیثیتاں سمجھ لو نا، یعنی نبوت دی زندگی تو پہلے میرے پیغمبر محمد بن عبداللہ نے، اور جدوں میرے پیغمبر نو نبوت مل گئی پھر محمد بن عبداللہ بھی نے اور محمد الرسول اللہ بھی نے۔ آنکھو صلی اللہ علیہ وسلم۔ اس ابو لہب نے محبت دا اظہار محمد الرسول اللہ نال نہیں کیتا بلکہ محمد بن عبداللہ نال کیتا ہے کہ میرے بھرا دا پتر ہویا ہے، اور اس خوشی دے اندر آ کے انہیں اپنی لونڈی نو آزاد کیتا، اور انہیں اپنی لونڈی نو آزاد کرن دا نام کوئی نہیں رکھیا، لیکن آج یار دوستہ نے نام رکھ لیا کہ ابو لہب نے اپنی لونڈی نو آزاد کر کے میلاد منایا۔ کی منایا؟ اللہ اکبر کبیرہ۔ اور پھر آکھیا جاندہ ہے کہ میلاد نہ منان والے ہو، میلاد نہ منان والے ہو، ذرا اپنے تو ہٹ کے نا، اپنے آپ تو ہٹ کے ذرا اتے تک سوچ لے کے جایا جے کہ جملہ کتھے کو پہنچ دے۔ میلاد نہ منان والے ہو، یعنی جننے نہیں منایا، اے میلاد نہ منان والے ہو تواڈے نالو ابو لہب چنگا سی۔ استغفر اللہ۔ کیوں چنگا سی؟ جناب انہیں اپنی لونڈی نو آزاد کیتا ہے، انہیں میلاد منایا ہے، میں کہنا لونڈی نو آزاد کیتا، اپنے آپ نو بتاں دی پرستش تو آزاد نہ کیتا، لونڈی نو آزاد کیتا، اپنے آپ نو تو شرک اور گمراہی دیاں جکڑ بندیاں تو آزاد نہ کیتا۔ اللہ اکبر۔ او آزاد کرنا کی آزاد ہویا؟ اللہ ذوالجلال والاکرام سانو دین اسلام دیاں جو حدود نے اللہ نے مقرر کیتیاں نے،
اور سونے پیغمبر نے مقرر کیتیاں نے اللہ ان حد بندیاں میں رہ کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ ایک ہندہ میلاد بیان کرنا، ایک ہندہ میلاد منانا، اور میلاد اللہ دے سونے نبی دی الحمدللہ اسی بیان کرنے، اسی بیان میں کر رہا کہ نہیں کر رہا، اور انشاءاللہ بڑے شوق نال کر رہا۔ میں سونے پیغمبر دی میلاد بیان کرنا، میں سونے دی ولادت بیان کرنا، میں سونے دی رضاعت بیان کرنا، میں سونے دا بچپن بیان کرنا، میں سونے دا لڑکپن بیان کرنا، میں اپنے آقا دی جوانی بیان کرنا، میں اپنے آقا دی نماز بیان کرنا، آقا دی نبوت بیان کرنا، سونے دی رسالت دا تذکرہ کرنا، سونے دی قیادت دا تذکرہ کرنا، سونے دی سیادت دا تذکرہ کرنا، سونے دی امامت دا تذکرہ کرنا، سونے دی نماز بیان کرنا، سونے دا حج بیان کرنا، میں سونے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تلاوت قرآن بیان کرنا، اللہ دے راہ وچ صدقہ و خیرات کرنا بیان کرنا، میں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے غزوات بیان کرنا، میں سونے دا جہاد بیان کرنا، میں سونے دی ازواج دا تذکرہ کرنا، میں آپ دے اصحاب دا تذکرہ کرنا، میں آپ دے احباب دا تذکرہ کرنا، میں سونے دے اسوے دا تذکرہ کرنا، میں سونے دی زندگی دا تذکرہ کرنا، میں سونے دی وفات پاک دا ذکر کرنا، میلاد بیان کرنا، لیکن میلاد مناندہ نہیں۔ کیوں نہیں مناندہ؟ میرے سونے مصطفیٰ نے آپ نہیں منایا، میرے صدیق نہیں منایا، میرے فاروق نہیں منایا، میرے عثمان نہیں منایا، میرے علی حیدر کرار شیر جرار نے نہیں منایا، میرے حسنین نے نہیں منایا، میرے بخاری نہیں منایا، میرے مسلم، میرے ترمذی، ابو داود، نسائی، ابن ماجہ نہیں منایا، میں کہنا میرے امام مالک نہیں منایا، امام احمد نہیں منایا، امام شافعی نہیں منایا، میرے امام ابو حنیفہ نہیں منایا، پیر جیلانی نہیں منایا۔ میں اس واسطے نہیں منانا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر سوموار دا روزہ رکھ دے۔ یہ بات ذہن نشین کر لینا، قرآن دا اور حدیث دا ایک انداز ہے۔ کئیاں جگہ تے دن مقرر کیتے نے لیکن تاریخ مقرر نہیں کیتی، اور کئیاں جگہ تے تاریخ مقرر کیتی ہے دن مقرر نہیں کیتے۔ کئیاں جگہ تے تاریخ دسی ہے پر دن نہیں دسیا، کئیاں جگہ تے دن دسیا ہے پر تاریخ دا تذکرہ نہیں کیتا۔ ویکھو کئیاں جگہ تے دن دسیا ہے تاریخ دا تذکرہ نہیں کیتا۔ مثال دے طور تے آج جمعہ دا دن ہے، جمعہ ادا کر رہے ہیں الحمدللہ، لیکن تاریخ دا تعین نہیں۔ جے آج 1 نومبر نو جمعہ آیا ہے تے اگلے سال ہو سکتا ہے نومبر دی 2 نو آئے یا اکتوبر دی 31 نو آئے، تاریخ دا ایتھے تعین کوئی نہیں۔ اسی طرح کئیاں جگہ تے تاریخ دا تذکرہ کیتا ہے لیکن دن دا تذکرہ نہیں کیتا۔ جس طرح عیدہ نے، عید الاضحیٰ جو اسی ذوالحج دی 10 تاریخ نو منانے ہاں، ہن ذوالحج دی 10 تاریخ تے ہے لیکن ایتھے دن دا تعین نہیں۔ وہ 10 ذوالحج ہفتے نو بھی آ سکتی ہے، اتوار، سوموار، منگل، بدھ، جمعرات، جمعہ کسے دن بھی آ سکتی ہے۔ اسی طرح چھوٹی عید ہے عید الفطر، وہ 1 شوال نو کیتی جاندی ہے، تاریخ تے مقرر ہے لیکن دن مقرر نہیں، وہ کسے دن بھی آ سکتا ہے۔ اسی طرح حدیث دے اندر میرے سونے پیغمبر دی ولادت باسعادت دا دن سوموار تے ہے لیکن تاریخ حدیث دے اندر موجود نہیں، تاریخ حدیث دے اندر موجود۔ ایتھے ہن سانو اجتہاد تو کم لینا پے گا اور تحقیق دے میدان دے اندر جانا پے گا، اور قاضی صاحب دی کتاب رحمت للعالمین جو سیرت النبی دی شہرائے آفاق اور بڑی اچھی اور پیاری اور مدلل کتاب ہے، اس رحمت للعالمین دے اندر مصر دے ایک بہت بڑے ماہر فلکیات اور بہت بڑے ریاضی دان
محمود پاشا مصری فلکی دی تحقیق لکھی ہوئی ہے کہ اس محمود پاشا نے حساب لا کے دسیا کہ 571 عیسوی دے سال دے اندر سوموار والے دن جے میرے مصطفیٰ پیدا ہوئے نے تے او سال سوموار دا دن 12 ربیع الاول نو آندا ہی نہیں بلکہ 9 ربیع الاول نو آندا. ٹھیک ہے نا جی. اور پھر جو میرے دوست، جو میرے احباب، جو میرے بھائی اور جو میرے پیارے دوست 12 ربیع الاول نو میرے پاک پیغمبر دی ولادت دے قائل نے، اونا دیاں اپنیاں کتاباں دے اندر احمد رضا خان بریلوی، مولانا احمد رضا خان رحمت اللہ علیہ نے اپنی ملفوظات دے اندر میرے سونے نبی دی تاریخ ولادت 8 ربیع الاول لکھی. دسو ہون کی کرو گے؟ کی لکھیا ہے؟ 8 ربیع الاول ملفوظات دے اندر. اور شیخ عبد القادر جیلانی جنہوں پیرانے پیر کیا جاندہ ہے، بغداد والے شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ، انہوں نے تو حدیں ہی کر چھڑیاں ہونیاں. تو طالبین پڑھ کے دیکھو، انہوں نے سونے پیغمبر دی تاریخ ولادت 10 محرم لکھی ہے. دسو ہون کتھے جاؤ گے؟ اللہ اکبر. تو اینا سارے اقوال وچوں ایک ہوندہ ہے راجح قول جڑا صحیح معلوم ہوندہ ہے. سارے اقوال وچوں جو صحیح قول معلوم ہوندہ ہے اور رحمت للعالمین دے اندر 9 ربیع الاول میرے سونے پیغمبر دی ولادت باسعادت 9 ربیع الاول سوموار والا دن ہے. اے تے ہویاں نقلی دلائل کتاباں وچوں. ہن عقلی اعتبار نہ ذرا تھوڑا جا غور کریے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت اگر 12 ربیع الاول نو مان لئی جائے، اگر تسلیم کر لئی جائے، ایک گھر دے اندر اج 1 نومبر ہے تو 1 نومبر دی صبح 8 بجے ایک گھر دے اندر بچہ پیدا ہوندہ ہے. لوگ بڑے خوش نے، او دے واسطے مٹھائیاں دا انتظام ہو رہا ہے. پھر جناب انہوں گڑتی دیتی جا رہی ہے، لوگاں نو ٹیلی فون کر کے دسیا جا رہا ہے جناب ساڑھے ہاں بچہ پیدا ہویا ہے. آج 1 نومبر دی صبح 8 بجے جڑا بچہ پیدا ہویا ہے، اسے 1 نومبر دی رات 8 بجے او دا انتقال ہو گیا. کیوں جی؟ 1 نومبر دی صبح 8 بجے پیدا ہویا ہے، رات 8 بجے او دا انتقال ہو گیا ہے. ہن ایمانداری نال تعصب دیاں اینکاں اپنیاں اکھاں تو اتار کے، دل صاف کر کے، قلوب دی صفائی کر کے، اور اللہ ذوالجلال والاکرام دی عدالت دا خوف اپنے دل تے اندر لے کے ذرا ایمانداری نال جواب دینا. اور صبح 8 بجے پیدا ہون والا بچہ رات 8 بجے اگر فوت ہو جاندہ ہے تو کیا او دے پیدا ہون دی خوشی دے اندر لڈو تقسیم ہون گے یا او دے کفن و دفن دا انتظام ہوئے گا؟ کیوں بھئی؟ ہے گل سوچن والی کہ نہیں؟ اور پھر انج ہویا اگر 12 ربیع الاول نو میں تواڈے بقول اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت مانی لواں، اگر مان لواں تے میں تے حدیث دیاں کتاباں دے اندر ایمان دیاں اکھاں نال اسے 12 ربیع الاول نو فاطمہ نو روندیاں ویکھیا ہے. میں کیویں مننا؟ ایمان دیاں اکھاں نال میں حدیث دے اندر اپنے بلال نو روندیاں ویکھیا، میں اپنی ماں عائشہ صدیقہ نو اس 12 ربیع الاول والے دن روندیاں ویکھیا، اور اس 12 ربیع الاول والے دن میں اپنے صدیق نو غمزدہ ویکھیا، اپنے فاروق نو میں ہوش باختہ حواس باختہ ہوندیاں ویکھیا. میں اس دن کیویں خوشیاں مناواں جدوں میرے ایمان دا بنیادی حصہ اصحاب غمزدہ نے، میں خوش کیویں ہوں؟ اللہ اکبر کبیرہ. اور پھر جناب اس قسم دیاں دلیلاں دیتیاں جاندیاں نے کہ جناب چلو ہے تو بدعت ہے لیکن یہ بدعت بری نہیں ہے، اچھی بدعت ہے.
بدعت دیاں دو قسماں بنا دیتیاں گئیاں اور اے اللہ نے نہیں بنائیاں، سونے مصطفیٰ نے نہیں بنائیاں، کسی صحابی تابعی نے نہیں بنائیاں، خود علماء نے بنائیاں۔ بدعت دیاں دو قسماں، ایک ہے بدعت سیئہ بری بدعت، ایک ہے بدعت حسنہ اچھی بدعت۔ اللہ اکبر میرے بھائی، جو چیز ہی بدعت ہے او دے نال اچھی لایا کوئی وہ چیز پاک نہیں ہو جائے گی۔ ایک چیز اسلام دے اندر حرام ہے، مثال دے طور تے شراب ہے، تے میں جے او دے نال لفظ شریف لا دیاں شراب شریف، کیوں بھی اینے نالے حلال ہو گئی۔ اچھا جے میں آکھاں فلاں بندہ جوا شریف کھیڑ رہا سی، کیوں بھئی اے کہن نال جوا حلال نہیں ہو جائے گا۔ بدعت ہے، انہوں حسنہ کہن نالو اچھی نہیں ہو جائے گی۔ میرے سونے مصطفیٰ دے الفاظ نے کلو بدعت ضلالہ، کلو بدعت ضلالہ، ہر بدعت گمرائی ہے، وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، اور ہر گمرائی جہنم دے اندر جان دا سبب ہے۔ اللہ ذوالجلال والاکرام سانو محفوظ فرمائے۔ سونے پیغمبر دیاں محبتاں آپ دیاں عقیدتاں ساڑھے دل دے اندر بھی نے، لیکن اس طرح دیاں عقیدتاں نے ساڑھے دل دے اندر اس طرح دیاں محبتاں نے جس طرح دیاں محبتاں میرے عمر نے کیتیاں، میرے ابو بکر و عمر، عثمان و حیدر، طلحہ و زبیر، سعد و سعید، فاطمہ، رقیہ، زینب، ام کلثوم، میرے نبی دیاں ازواج مطہرات نے جس طرح سونے پیغمبر نال عقیدت کیتی، اسی اس طریقے نال عقیدت کرنے۔ اور محبت ساڑھے پراواں دے دل دے اندر بھی ہے، لیکن ذرا تحقیق تو دوری ہے، ذرا اکھاں دے سامنے اندھیرا چھایا ہوا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے عرفہ والے دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آخری حج والے دن 9 ذوالحج نو اعلان کر دیتا، الیوم اکملت لکم دینکم، اے میرے پیغمبر تواڈے تے تواڈا دین مکمل ہو گیا ہے۔ اس مکمل ہوئے دین دے 23 سال میرے پیغمبر نو لگے او دین مکمل کرن تے، اگر اس مکمل ہوئے دین دے اندر اے میلاد النبی دا جشن ہے، اگر اس مکمل ہوئے دین دے اندر میلاد النبی دے جلوس نے، اگر اس مکمل ہوئے دین دے اندر چنڈیاں نے، اگر اس مکمل ہوئے دین دے اندر پہاڑیاں نے، اگر اس مکمل ہوئے دین دے اندر روضہ رسول دے ماڈل نے تو میں بھی تسلیم کر لینا، لیکن اگر اس مکمل شدہ دین دے اندر یہ چیزاں نہیں تو پھر میرے بھائی اپنی اداؤں پہ ذرا غور کریں۔ ہم اگر عرض کریں گے تو شکایت ہوگی۔ اللہ اکبر، اللہ دی عدالت دے اندر اساں بھی جانا ہے، تساں بھی جانا ہے۔ میرے دل دی خواہش ہے اللہ دے گھر دے اندر باوضو اور جمعے دیاں مبارک کڑیاں دے اندر کھڑا اللہ دی قسم اٹھا کے کہنا، میری خواہش ہے کہ سونے پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام میں بھی پیندا ہوا تو تسی بھی پیندے ہو۔ سبحان اللہ۔ لیکن ملے گا کیویں؟ ملے گا ایویں جدو سونے دی سنت تے عمل کران گے تے بدعتاں نو چھڈاں گے۔ اس طرح سونے پیغمبر دی رفاقت نصیب ہوئے گی، سونے پاک پیغمبر دی معیت اس طریقے نال نصیب ہوئے گی۔ اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے کہ اللہ ذوالجلال والاکرام سانو سارے انو بدعات تو بلکہ شرک دی نحوست اور بدعت جیسی لعنت تو اللہ ذوالجلال سانو محفوظ فرمائے، اور اسوہ محمدی تے چل کے جویں سونے پیغمبر نو پسند دے، جویں اللہ نو پسند دے، اللہ اس طرح دی سانو محبت رسول سارے انو نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔